کون شیخ الاسلام آپ دے مریداں دے اندر ایک دا جنابے والی پٹا قتل ہو گیا قتل جڑے ویلے ہو گیا قاتل نو پھانسی دا حکم ہو گیا اینو پھانسی ہوے گی ہن قاتل دے دوڑا پہ لیں کدھر معافی مل جائے کسی بندے نے آواز ماری انہیں آخیا جی معافی لینی دے اے مرید کمروں دین دا دے جا کے شیخ الاسلام نو آخو وہ معافی لے دین گے پورا گھر پورا خاندان میرے پیر دے قدموں میں جا گیا آ کے کہنے لگے حضور بٹا قتل ہو گیا غلطی ہو گئی ہے ساڈے پتر نو پھانسی دا حکم ہو گیا ہے حضور تہاڈا مرید اوہدے کول معافی لے دیو آپ نے فرمایا وہ تے گھر چلیے جناب شیخ الاسلام مرید دے گھر وچ گئے جدا پتر قتل ہویا ہے ہن پتہ لگا میرا پیر آ گیا پتہ لگا میرا مرشد آ گیا انہیں جناب والی دروازے کھول دیتے دوڑ کے شیخ الاسلام دے قدمہ جندر جا پیا حضور حکم کی کا ہوندا نوکر حاضر ہوندا حضور حکم ہوئے فرمایا یار تیرا پتر قتل ہو گیا جی حضور فرمایا اینا ماریا جی حضور فرمایا جی میں آنکھا معافی دے دے جنہاں نے پیر سیال دا حسن تک لیا پھر وک گئے او جاؤ جملہ دا کر چھڑیا جی پھر وک گئے آپ نے فرمایا جے میں آنکھاں معافی دے عرض کیتی حضور میری ایک شرط ہوئی فرمان لگے کیڑی شرط باقی پتراں نوں وی لے آیا چھرا وی لے آیا آندا سائی انہاں نوں آکھو میرے پتر مار دیو پر تسی ایک وعدہ کرو